تیسری بد دعا تے غور کریو مسلمانوں، میرے نبی فرمان دے نے بد دعا کرنے والا فرشتیاں دا سردار ہے، آمین کہنے والا نبیاں دا سردار ہے، حکم دینے والا اللہ، یعنی بد دعا دی قبولیت اندر شاکی کوئی نہیں، بد دعا دی قبولیت اندر شاکی کوئی نہیں۔ حضرت جبریل بد دعا کر دے نے مالکا اس بندے دی دنیا آخرت برباد کر دے، اللہ دی ناک خاک آلود کر دے، جن دی زندگی دے اندر تو بڑھے ماں باپ جیسی نعمت دیتی، انہیں ماں باپ دی اتنی خدمت نہ کی تھی، اتنی خدمت نہ کی تھی، اتنی خدمت نہ کی تھی کہ جنت دا حقدار بن جاوے۔ اوہ فیصلہ بادیو اللہ دا واسطہ جے بد دعا دے الفاظ تے غور کیجئے، بد دعا دے الفاظ تے غور کیجئے۔ اتھے بد دعا دا مستحق ہو بندے جڑا ماں باپ دی خدمت تے کر دے پر اتنی نہیں کردا، اتنی نہیں کردا کہ رب دی جنت دا حقدار بن جاوے۔ اللہ اکبر اللہ۔ اوہ لوگو اتنے تے خدمت کرنے والے واسطے بھی معافی نہیں، جڑا خدمت ٹھیک نہیں کردا تے جڑا ماں باپ نو گالاں دیندے، جڑا ماں باپ نو برا بھلا کہندے، جڑا ماں باپ نو اولڈ اس اندر چھڈ آندے، جڑا والدین دا گریبان پکڑ دے، جڑا ماں باپ نو مجمع چ جھوٹا کر دے، جڑا ماں باپ لے اپنے ماں باپ دے سامنے اکھاں نکال دے، اپنے ماں باپ دے سامنے گندیاں گالاں کڈ دے، اپنے ماں باپ دیاں دن رات نافرمانیاں کر دے، او لوگو اس بندے دا کی بنے گا، اس بے ایمان دا کی بنے گا، اس ملعون دا کی بنے گا جندے تے ماں بھی ناراض مر گئی، جندے تے باپ بھی ناراض مر گیا۔ اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ دے نبی فرمان دے نے لوگو باپ دی رضا دے اندر رب دی رضا ہے، جندے تے باپ راضی ہوندے تے رب راضی، جندے تے باپ ناراض ہے سمجھے ہوندے تے اوندا رب بھی ناراض ہے۔ تہجد دا مؤذن ہوے، تہجد دا نمازی ہوے، 5 ٹائم تکبیر اولا نال نماز پڑھنے والا ہوے، مسجد دا امام ہوے، علاقے دا خطیب ہوے، اللہ دی قسم حافظ قرآن ہوے، عالم دین ہوے، وقت دا محدث ہوے، اگر باپ ناراض ہے اپنے امام دی فکر کر لوے، اگر ماں ناراض ہے اپنے امام دی فکر کر لوے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا لوگو رب کائنات نے باپ نو جنت دا درمیانی دروازہ بنایا ہے، باپ دی رضا دے اندر رب دی رضا ہے۔ اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والوں اکثر علماء کرام عظمت دے والدین بیان کر دینے، ماں تو شروع کر دینے، ماں تے ختم کر دینے۔ میں باپ دے حوالے نال چند گزارشات کراں۔ اوہ لوگو اے بات اللہ اکبر اللہ بالکل ٹھیک ہے، اللہ نے ماں دا درجہ زیادہ بڑھایا ہے، اللہ نے ماں دا مقام زیادہ بڑھایا ہے، اللہ نے عزتاں ماں نو بہتیاں دتیاں نے، اللہ نے شاناں ماں نو بہتیاں دتیاں نے، لیکن یاد رکھنا اللہ دی قسم فیصلہ بادیو ماں دا تینی سے مقام ضرور ہے، لیکن پہلے باپ پھر ماں، پہلے باپ پھر ماں، پہلے آدم پھر حوا۔ میرے نبی کریم جناب محمد